أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے معراج دا تحفہ یعنی نماز. ہر عبادت اللہ نے زمین تے فرض فرمائی، جدو نماز دی واری آئی تے محبوب نو عرش تے بلا کے عطا فرمائی. اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام نو معراج تے 50 نمازاں دا تحفہ عطا فرمایا. ارشاد فرمایا محبوب جدو تک تہاڈے غلام نماز پڑھ دے رہن گے میں انہاں نو سجدے چ معراج کراندا رہاں گا. معراج شریف تو بعد نبی کریم علیہ السلام نے تقریباً 11 سال اور 6 ماہ ظاہری حیات طیبہ گزاری. ان 11 سال اور 6 ماہ دے اندر نبی کریم علیہ السلام نے 20,000 نمازاں ادا فرمائیاں، یعنی 20,000 نمازاں حضور دی اس حیات طیبہ دے اندر گزریاں. تقریباً 500 جمعے نبی کریم علیہ السلام نے حیات طیبہ ادا فرمائے. تقریباً 9 مرتبہ نبی پاک نے عیدین دی نماز ادا فرمائی. تو گویا رب تعالیٰ نے جدوں معراج شریف نو اپنے محبوب کریم علیہ السلام نو نماز عطا فرمائی، تحفہ عطا فرمایا، تو حضور نے اپنے رب دے تحفے دی قدر فرمائی. یعنی کہ معراج شریف تو بعد جتنا بھی وقت گزریا وہ نبی کریم نے 20,000 نمازاں ادا فرمائیاں. دیگر نفلی عبادات نوافل اس تو علاوہ نہیں. نماز اللہ نے معراج دا تحفہ اپنے حبیب لبیب علیہ السلام نو عطا فرمایا. ارشاد فرمایا الصلاۃ معراج المؤمنین، نماز مومنہ دی معراج ہے. گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید اندر تقریباً 109 مرتبہ اللہ نے صراحت دینا نماز دا ذکر فرمایا. قرآن مجید فرقان حمید اندر متعدد آیات بینات اللہ کریم نے مختلف طریقے اندر نماز دا ذکر بھی فرمایا، حکم بھی ارشاد فرمایا. میں جڑی آیت مبارکہ پڑھی یہ رب تعالیٰ نے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز نو قائم کرو اور زکاة ادا کرو، ورکعوا مع الراکعین، اور رکوع کرنے والے دے نال رکوع کرو. یہودی نماز پڑھ دے سن، او دے چ قیام بھی سی، سجدہ بھی سی، مگر رکوع نہیں سن ادا کر دے. اہل اسلام نے فرمایا کہ نماز پڑھو تو رکوع کرنے والے دے نال رکوع بھی کرو. ایک تو یہودیاں دی مخالفت ہو جائے اور دوسرا کسی دے رکوع دے صدقے تیرے بھی رکوع قبول ہو جاون. اس واسطے جماعت نماز دا حکم ارشاد فرمایا کہ ورکعوا مع الراکعین، رکوع کرنے والے دے نال رکوع کرو. انبیاء کرام علیہ السلام نے اپنی اولاداں نو نماز دی وصیت فرمائی. حضرت لقمان علیہ السلام اپنے بیٹے نو فرما رہے یا بنیہ، اے میرے بیٹے اقیم الصلاۃ، نماز پڑھ، وَأْمُرْ بِالْمَعْرُوفِ، نیکی دا حکم کر. ابراہیم علیہ السلام دعا کر رہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، اے الہی میری اولاد چو بھی نمازی بنا. 1,24,000 کم و بیش انبیاء آئے، ہر نبی نے نماز پڑھی، مگر انبیاء دی نمازاں دی تعداد اور انہاں دی کیفیت علیحدہ علیحدہ ہے. اللہ دے نبی آدم علیہ السلام جدو زمین تے تشریف لے آئے تے اندھیرا سی، جدو صبح دی روشنی ہوئی تے آپ نے 2 رکعت پڑھی شکرانے وچ کہ دن چڑھے آئے.
فجر بن گئی. ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو نمرود دی آگے چو نکلے تے آپ نے 4 رکعتاں پڑھیاں، اس ظہر بن گئی. عزیر علیہ السلام اللہ دے نبی جدو 100 سال آرام فرما دے رہے تھے، 100 سال دے بعد جدو آپ دوبارہ اٹھے تو آپ نے 4 رکعت نماز پڑھی، عصر بن گئی. داؤد علیہ السلام نے 4 رکعتاں دی نیت کی تھی مگر 3 پڑھ کے سلام پھیر دیتا، مغرب بن گئی. حضور علیہ السلام نے عشاء پڑھی 4 رکعت. اللہ نے 5 نمازاں ساڑھے تے فرض فرما کے دسیا، 5 نمازاں پڑھ سارے نبیاں دی عبادت دا لطف آوے گا. کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدو شب معراج آسمان تے گئے تھے، حضور نے فرمایا میں کسے فرشتے نو دیکھیا او قیام دی حالت چھے. وَمَا مِنَّا إِلَّا لَهُ مَقَامٌ مَعْلُوم. اللہ نے قرآن جو فرمایا کہ فرشتے اپنے مقام معلوم تے نے، یعنی جیڑا انہاں دا مقام ہے، ہر فرشتہ اپنے مقام تے کھڑا ہے. جیڑا قیام چھے او قیامت تک قیام دی حالت چھے، جیڑا رکوع چھے او قیامت تک رکوع دی حالت چھے، جیڑا سجدے چھے قیامت تک سجدے دی حالت چھے، جیڑا قادے دی حالت چھے قیامت تک قادے دی حالت چھے. فرشتے علیحدہ علیحدہ عبادت کر رہے. وَمَا مِنَّا إِلَّا لَهُ مَقَامٌ مَعْلُوم. جدو آئی نا محمد دے غلامہ دی واری، اللہ نے ایک رکعت قیام بھی رکھ دیتا، رکوع بھی، سجدہ بھی، قادہ بھی رکھ دیتا. فرمایا ایک رکعت پڑھ سارے فرشتیاں دی عبادت دا ثواب دے مانگا. ایک رکعت سارے فرشتیاں دی عبادت دا ثواب. نبی کریم علیہ السلام نے نماز دی اہمیت نو انج اپنے صحابہ نو دسیا کہ خزاں دا موسم، درختاں دے پتے سک گئے. صحابہ دے نال نبی کریم مدینہ طیبہ تو باہر نکلے، ایک سکی ٹہنی نو پکڑیا تو زور نال ہلایا، سارے پتے جھڑ گئے. میرے نبی نے فرمایا اے نمازی دی مثال ہے. جدو نمازی نماز پڑھ کے سلام پھیر دا تو دے گناہ بھی انج جھڑ جاندے نے جی میں ٹہنی دے پتے جھڑ گئے نے. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے ایک پرندہ دیکھیا، وہ کیچڑ دے اندر اپنے جسم نو مل دے، سارا کیچڑ او دے وجود نو گندا کر دیں دے. قریب ایک نہر ہے، وہ جا کے نہر چو غوطہ لگان دے، پھر صاف ہو جاندے. پھر کیچڑ جا کے اپنے جسم نو مل دے، جسم گندا ہو جاندے. پھر نہر چ جا کے غوطہ لگان دے، پھر صاف ہو جاندے. پھر کیچڑ چاندے. آپ نے 5 مرتبہ نو دیکھیا کہ کیچڑ جا کے جسم گندا کر کے پھر نہر چ جا کے غسل کر دے، غوطہ لگان دے، صاف ہو جاندے. اللہ نے فرمایا عیسیٰ علیہ السلام اے محمد دے نوکران دی مثال ہے، اے حضور دی غلامت تے امت دی مثال ہے. گناہ دے کیچڑے چ جدو گندے ہو جاندے نے، نماز دی نہر چو غسل کرنگے میں پاک کر دے مانگا. اگلی نماز تک پھر انہوں کو صغیرہ گناہ ہو جانگے، پھر گندے ہو جانگے، پھر نماز پڑھنگے میں پچھلی نماز تو لے کے اگلی نماز تک دے درمیانی گناہ معاف کر دے مانگا. پھر گناہ کر دینے، پھر نماز پڑھ دے میں پھر معاف کر دے مانگا. اے جڑی نماز دا تحفہ ہے نا، اے تیری میری بخشش دا سامان ہے. یار تحفہ دے وے تسی او دے سامنے تحفے نو اگ لگا دے ہو، آئندہ دے وے گا، آکھے گا بے قدر ہے. اللہ نے سانو اپنے محبوب دے ذریعے تحفہ بھیجیا، اساں قدر ہی نہیں کی تھی، قدر ہی نہیں کی تھی. تے جڑے رب نے ایڈے لاڈاں دے نال تحفہ بھیجیا، اور رب قیامت نو پھر ناراض ہوئے گا نا تو سا میرے تحفے دی قدر نہیں کی تھی. ساڑھے کل فلمہ ویکن واسطے ٹائم ہے، گانے سنن واسطے بھی ٹائم ہے. فیس بک تے 5 گھنٹے بیٹھا دے ساڑھے کل وقت ہے، اسی بڑے سکون نل کرانگے. واٹس ایپ تے ساری رات نوجوان گزار دے. جدو آوے نا نماز دی باری تے کہندے نے ویلا نہیں، وقت نہیں ملدا، بیزی بڑے ہیں. بیزی ہونا فیشن ہو گیا، ہر بندہ کہندے میں بیزی بڑا. ہر کم واسطے ٹائم ہے. اسی دودھ ابل نہ رکھ دے گے نا تو او دا بھی خیال رکھنے کہ ابل نہ جاوے. یار ہر چیز دا خیال رکھنے ایک نماز دا ہی نہیں. 5 نمازہ بڑے سکون تے آرام نہ پڑھئے تھے، 1 گھنٹہ لگ دے. تے جے 24 گھنٹے آج 23 گھنٹے کام کر کے تے دنیا داری کر کے تیرا گزارا نہیں نہ ہو رہا، تے نماز والا 1 گھنٹہ بھی کم کر کے گزارا تیرا پھر بھی نہیں ہونا. 23 گھنٹے رب دنیا داری واسطے، 1 گھنٹہ رب واسطے. اگر تو 1 گھنٹہ ایک رب واسطے نہیں نکال سکتا اپنے وقت چوں،
پھر سمجھ آ کے رب تینوں توفیق ہی نہیں دینا چاہ رہا کہ تو دی بارگاہ چ جھک جاویں. اور رزق تنگ نہیں کردا، او سجدے دے توفیق واپس لے لیندا ہے. تے جدو سجدے دی توفیق واپس لے لوے پھر رزق آپ ہی تنگ ہو جاندے نے. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. جڑا رب دے ذکر تو کوتاہی کرے رب دا رزق تنگ کر دیندا ہے. مگر پہلے وہ سجدے دی توفیق کھو لیندا ہے پھر رزق تنگ ہوندا ہے. سنیے قرآن، اللہ قرآن وچ نماز دا کیویں کیویں ذکر فرما دے. پڑھیے. کہنا تسا ہے آسی صاحب چنگیاں پلیاں تقریراں کر دے سو اج کیڑے آرے لا لے آجے. مگر آج جڑے میں ممبر تے بیٹھنا نا ممبر رسول میرے کل تقاضا کر دے کہ عمران اسی یہ گل کر. میں نہ کراں اسی ممبر رسول تے بیٹھن والے نہ کریے تے کون کرے. آئیے قرآن تے حدیث چوں نماز دی اہمیت میں بیان کرا. اللہ کرے میری ملت کو نوجوان اللہ سارے نو 5 وقت نمازی بنا دے وے. اللہ نے رضا فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا. پروردگار نے رضا فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس. اللہ نے رضا فرمایا جدو سورج نو زوال آ جائے اس ویلے نماز ادا کرو. جدو سورج زوال پروں زوال ول ٹر پیندا ہے اس ویلے ظہر دی نماز دا ویلا آ جاندا ہے. زوال دے وقت دے وچ اثر دا ویلا آ جاندا ہے. اللہ فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل. پروردگار نے فرمایا جدو سورج غروب ہو جائے جدو زوال ول ٹر پوے او نماز پڑھو. او تے نماز ظہر تے اثر دا ویلا ہے. فرمایا الی غسق اللیل. رات جدو چھا جاوے او دے وچ مغربی آ جاندی عشاء آ جاندی ہے. فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر. فرمایا فجر جو قرآن پڑھو. پتہ لگ گیا فجر دا بھی ذکر آ گیا، زور دا بھی ذکر آ گیا، عصر دا بھی ذکر آ گیا، مغرب تے عشاء دا بھی ذکر آ گیا. اللہ نے 5 نمازاں دا قرآن نے ذکر فرمایا. کیوں ذکر فرما رہا رب 5 نمازاں کیوں فرض کیتیاں؟ نوجوانوں جدو صبح انسان اٹھ جائے ساری رات آرام کر کے انسان دا جسم بڑا سستے ہو جاندا ہے. اللہ فرماتا انہوں ساری رات آرام کیتا ہے. سویرے اٹھ کے فجر دی نماز پڑھ کے ناشتہ کر کیونکہ انسان دے جسم نو بھی غذا دی لوڑ ہے، انسان دی روح نو بھی غذا دی لوڑ ہے. جدو انسان کھانا کھاندا ہے او دی جسم نو توانائی ملدی ہے. جدو اللہ دا ذکر کردا او دی روح تازہ ہو جاندی ہے. اللہ فرماتا جدو فجر دی نماز پڑھے گا تیری روح نو بھی غذا مل گئی. ہن فجر دے بعد ناشتہ کر تاکہ تیرے جسم نو بھی توانائی مل جائے. نوجوانوں ناشتہ کر کے فجر پڑھ کے کام تے چلا جاؤ. سارا دن کام کاج کر 8 گھنٹے ڈیوٹی کر. ہن زور دی نماز دا ویلا آ گیا ہے تو پیر دا کھانا کھا دے جسم نو غذا دتی آ. ہن زور پر غذا روح نو بھی دے لے. نوجوانوں جدو زور پہ بعد کام تو گھر آئے آ کے دوپہر ویلے چائے پیتی. اللہ فرماتا ہن جسم نو طاقت دتی آ. عصر دی نماز پڑھ تیری روح نو بھی طاقت ملے. جدو شام دا ویلا آ گیا شام دا کھانا کھا لے آئی اپنے جسم دا انتظام کیتا. مغرب پڑھ روح نو بھی غذا مل جائے. رات سون دا ویلا فرمایا ساری رات اکھ بند رہنی ہے پتہ نہیں قبر جا کے کھلنی ہے. سون لگیا عشاء دی نماز پڑھ کے سو جاؤ تاکہ سارا رات جسم بھی آرام کرے روح نو بھی غذا مل جائے او بھی آرام کرے. نوجوانوں سارا دن بندہ روزہ رکھے شام ویلے افطار بھی پانی نال کرے. 10-15 دن دے بعد کچھ بھی کھاوے پیوے نال ہر ویلے اللہ اللہ کردا رہے جسم مردہ ہو جائے گا کیونکہ جسم نو غذا نہیں ملی. تے جے ہر ویلے کھاندا پیندا ہی رہے جسم نو تے غذا مل جائے گی.
پر روح مردہ ہو جائے گی. اللہ دے نبی یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے آپ نے تینوں جنگلاں چ نکل جانا تے لوگاں نو پوچھنا کدھر میرے ابا جی یعقوب ویکھے جے لوگاں آکھنا ایسا نہیں ویکھے. ایک دن روندیاں روندے ایک بندے نو پوچھیا میرے بابے دا پتہ ہی انہیں آکھیا ویکھ کے آیا اکھاں نبی نہ ہو گئیاں نے سونیا تیرے غم وچ رو رو کے نبی نہ ہو گئے. ابا جی دی گل سنی یوسف چیخ مار کے بے ہوش ہو گئے. نوجوانوں انج انسان دی روح دے جسم دے مصر بھی بادشاہ ہے جسم ہر ویلے دنیا داری وال رہندا ہے تے روح اس دیس دی ہے ہر ویلے روح اپنے ذکر الہی دے یعقوب نو سننا چاہتی ہے. جب خدا دے ذکر دی کوئی گل آ جائے روح نو وجد آ جاندا ہے روح نو وجد آ جاندا ہے. فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. فرمایا بندے تینوں تے جنات اس واسطے پیدا کیتا کہ میری عبادت کریں میری عبادت کریں. عاشق بول کے کہندا جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سر سبز کی تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیا کے واسطے سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے. آمین. اپنے جسم نو ہر ویلے پال دیو ہر ویلے تن پرستی کدے روح دا بھی انتظام کریا کر. تینوں کو کھان پین واسطے دنیا تے نہیں نہ بھیجیا تینوں تے زمین تے اللہ نے بھیجیا سی اپنی معرفت حاصل کرنے واسطے. او دا بہترین طریقہ نماز ہے. نماز دے کتنے ارکان ویکھو قیام ہے رکوع ہے سجدہ ہے قعدہ ہے سلام ہے. کدے غور کر کے ویکھو آ جڑے درخت نے انج نہیں لگدا جویں قیام وچ کھڑے نے. بڑے تسی پکے ہو سیال کوٹیو میں نہیں نہ کہندے سبحان اللہ آکھو تے کہندے تسی بھی نہیں. صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو سچی دسو میں تقریر انج دی سبحان اللہ دی پیا کرنا وا. میں سودا کو سستا نہیں لے کے آیا. اچھا بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. میں دعا کرنا اللہ کرے اج تو بعد جڑا اچھا بولے انہوں اللہ 5 ویلے دا پکا نمازی بنا دے ہوئے. قیام وچ لگدا جی میں درخت اے پہاڑ انج لگدا جی میں قیام وچ کھڑے نے. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ. کوئی چیز ایسی نہیں جڑی اللہ دی تسبیح نہ کر دی ہوگی. درخت تے پہاڑ انج لگدا جی میں قیام وچ نے. آ جڑے چوپائے نے 4 پاؤں والے جانور جھکے نے رکوع وچ نے. آ جڑے حشرات الارض نے آ جڑے کیڑے نے سجدے چ نے. زمین بیٹھی نا اے قادے وچ اتحیات وچ تے آ جڑے چل دے دریا تے پانی نے حرکت وچ نے پتھر ٹھہرے نے. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ. ہر چیز اللہ دی تسبیح بیان کر دی. کوئی قیام وچ کوئی رکوع وچ کوئی سجدے وچ کوئی قعدے وچ کوئی ٹھہر کے کوئی حرکت وچ. رب نے ساریاں اداماں ایک رکعت وچ رکھ دیتی. ہاں اچھا بولو سبحان اللہ.
نمازی انج بھی رب نو بڑا پیارا لگدا ہے۔ حضرت شیخ محدث محقق علامہ عبدالحق محدث دہلوی فرماتے نے جدو بندہ کھڑا ہوندا نا قیام دی حالت وچ نماز وچ او بن جاندا سیدھا الف، جد رکوع چ جھکدا نا تے ویکھیا جو دور کھلو کے انج لگدا جویں ہا بنی ہے ہا، جدو سجدے چ جاندا تے بالکل گول میم بن جاندا ہے، جدو سجدے چ بیٹھدا نا تے دال بن جاندا ہے، الف ہا میم دال احمد۔ رب نو نمازی پیارا بڑا لگدا کیونکہ شکل احمد دی بنا کے کھلوتا ہوتا ہے، نمازی بڑا پیارا لگدا ہے۔ نمازی بن جو ساڈے کہندے نے کہ پہلے مسجداں کچیاں ہوندیاں سن تے نمازی پکے ہوندے سن، ہن مسجداں پکیاں ہو کے تے نمازی کچے ہو گئے، ویلا ہی نہیں نماز پڑھدا۔ نماز نہ پڑھ کے اپنے آپ تے ناز کر دینے کہ میں نماز نہیں پڑھی، کدے شرمندگی بھی نہیں ہوئی سوچ کے کہ میں سارا دن دنیا داری کر رہا، رزق کما رہا، بچیاں نو بیوی نو وقت دے رہا۔ یار دنیا تے تسی کیڑا سڑدا نہیں ویکھ سکدے، قیامت نو پتراں نو سڑدا کیویں ویکھو گے؟ جیڑا باپ خود نماز نہ پڑھے، نبی پاک نے تے فرما کہ 7 سال دا بچہ ہو جائے تے انہوں نماز دے متعلق کہنا شروع کر دیو تاکہ عادت ہو جائے۔ 10 سال دا ہو جائے نماز نہ پڑھے تے مار کے پڑھاؤ، مار کے پڑھاؤ۔ اسلام اس تے مارنا ہے ہی منع ہے، پر ایک کوئی موقع جتے حکم فرمایا جا رہا ہے کہ مار کے پڑھاؤ۔ نماز دی اہمیت دیکھو، ابو خود ہی سویرے 11 بجے اٹھے، انہیں کی میں پتر نو کہہ لینا ہے کہ نماز پڑھ جدو ماں ہی نہ پڑھے تے بیٹی کی میں پڑھے۔ گرامی قدر حضرات، میرے نبی نے ارشاد فرمایا کہ نماز دے چور نہ بنو۔ صحابہ عرض کی تھی یا رسول اللہ نماز دا چور کون ہو سکتا ہے؟ حضور نے ارشاد فرمایا او جڑے جلدی جلدی رکوع تے سجود کر دینا، اور اے بھی یاد رکھے گا نمازاں انہاں دیاں منہ تے ماریاں جاندیاں نے جڑے رکوع تے سجدہ پورا نہیں کردے، نہ رکوع چ پورا جھکدے نے، نہ رکوع تو پورا اٹھدے نے تے سجدے چلے جاندے نے، سجدے چ اٹھدے نے تے پورا بیٹھدے بھی نہیں تے پھر سجدہ۔ کم از کم ایک ادا تو لے کے دوسری ادا تک اتنا فاصلہ ہونا چاہیے کہ انسان سبحان اللہ کہہ سکے۔ اتنی دیر سکون نہ بیٹھو، اتنے دیر کھڑے ہو، وہ پھر اگلی حالت وچ جاؤ۔ او جڑے رکوع تے سجود جلدی جلدی کر دینا انہاں دے منہ تے نماز ماری جاوے گی۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ فرماندا ہے ویل انہاں واسطے جڑے نمازاں چ بھول جاندے نے۔ کیویں بھول جان تو مراد یعنی کہ اپنی نمازاں نو تیز تیز پڑھ دے نے، رکوع سجود ٹھیک نہیں پڑھ دے تے سچی دسو او جڑا نماز ٹھیک نہ پڑھے او چور ہے، تے جڑا پڑھے ہی نہ او تے ڈاکو ہی ہویا، او تے ڈاکو ہویا نا۔ پھر شیطان نے ایک سجدہ نہ کیتا تے شیطان بن گیا، تو 5 نمازاں دے 96 سجدے نہ کریں۔ پھر فیتا لے کے ناپلا وڈا شیطان کون ہے؟ ایک سجدہ نہ کیتا تے شیطان بنیا 96 سجدے روز 5 نمازاں دے بعد۔ اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا قیموا الصلاۃ وآتوا الزکاۃ۔ پروردگار نے فرمایا بار بار نماز ادا کرو، نماز قائم کرو، نالی ارشاد فرمایا زکات ادا کرو، ارشاد فرمایا تاکہ تواڈے تے رحم کیتا جاوے واسطے نماز پڑھو۔ کدھر ارشاد فرمایا قد افلح المؤمنون الذین، ارشاد فرمایا فلا پاگیو ایمان والے جنہاں نے اپنی نمازاں ادا کیتیاں تے خشوع دے نال ادا کیتیاں۔ نبی کریم صحابہ دے نال جا رہے، حضور نے ارشاد فرمایا صحابہ ایک درخت دی ٹہنی پھڑ کے الائی درخت دے پتے گر گئے، فرمایا اے بھی نمازی دی مثال۔ پھر میرے آقا نے غسل دی بھی مثال دیتی، فرمایا جڑا 5 ویلے غسل کرے او دے جسم تے میل کیویں رہ سکدی ہے؟ فرمایا اے بھی نمازی دی مثال۔ کون ہے اندے والی نے فرمایا الصلاۃ عماد الدین، فرمایا نماز دین دا ستون ہے۔
فرما جنہیں نماز پڑھی انہیں اپنے دین مستحکم کر لیا، جنہیں نماز چھوڑ دی تھی انہیں اپنے دین دا خیمہ ڈھا دیتا۔ نوجوانوں میرے نبی نے فرمایا الصلاۃ نور، فرمایا نماز نور ہے۔ امام نبوی رحمت اللہ علیہ فرما دینے، آپ فرما دینے جی میں نور چ رستے نظری آن دینے، انج نماز انسان رستے بکھا دی ہے۔ اللہ نے رشاہ فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، فرما نماز برائیاں تو فحاشی تو منع کر دیئے، اس واسطے کہ نماز نور ہے۔ جی میں نور چ رستے نظری آن دینے، انسان دی نماز نور دی ہدایت دین دیئے۔ نبی کریم نے عرض کی تھی کہ کملی والے آؤ او فلاں بندہ نماز بھی پڑھدا چوری بھی کردا ہے، نماز بھی پڑھدا ہے، سونیا شراب بھی پیندا ہے۔ فرمایا پڑھی جان دیو، ایک دونوں دی نماز دیاں برائیاں چھڑا دے گی۔ جے کوئی میں نو پوچھے آسی صاحب دسو نماز کی دی قبول ہے، میں دسا ایک کوئی نشانی ہوئے گی کہ تینوں اگلی نماز دی توفیق پہ مل دی ہے، سمجھ جا پچھلی قبول ہو گئی۔ نماز انسان دی سجدہ انسان دی عظمت دی نشانی ہے۔ من تواضع للہ فقد رفعہ اللہ، جڑا جنہ اللہ دی بارگاہ چ نیواں ہو جائے اللہ انہوں اونا ہی اونچا کر دیندا ہے۔ جڑے تانوں بابا ملک شاہ والی ورگے بابے او بلندی تے لب دے نا او اچے ٹبے شیراں ملے، انہاں دے اچے ہون دی نشانی آ یہ کہ اے اللہ دی بارگاہ چ نیویں ہوندے رہے نے۔ جڑے سجدیاں تے روندے نے نا مسلیاں تے ان نصیباں تے نہیں روندے، او مقدراں تے نہیں روندے جڑے سجدے چ روندے نے۔ سجدہ انسان دی عظمت دی نشانی ہے۔ اسلام تو پہلے بھی جدوں لوگاں نو سمجھ نہیں سی نہ آندی کہ رب نو کیویں پوجیے، حضرت زید بن عمر تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن تو پہلے نبی پاک نو ملن تو پہلے 3 سال سجدہ کر دے سن۔ ایمان لے کے آئے تے آپ نو پوچھنا کی کر دے تو کہنا ہتھیلی زمین تے رکھ کے اودے تے متھا رکھ دیندے سا، ہور کوئی طریقہ نہیں سی آوندا کہ رب کیویں راضی کریے، پتہ نہیں سی۔ ایتھے حضور نو ملے تے پتہ لگے نماز پڑھنی ہے رب راضی ہو جانا ہے۔ پوچھن والے پوچھیا چہرہ کدھر کر دے سو، فرمایا جدھر ہو جاندا سی کر لیندے سا۔ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، جدھر ویکھو رب ادھر ہی ہے۔ یعنی کہ انسان دور جاہلیت دے اندر بھی جدو سمجھ نہیں سی نہ آندی کہ اللہ نو کیویں پوجیے او سجدہ کردا سی، کیونکہ پیشانی زمین تے رکھ دینا، پیشانی انسان دی عظمت دا مقام ہے۔ انسان دے سارے جسم تو سب تو بلند پیشانی ہے۔ پیشانی دے اوتے جڑا کپڑا وال لئیے لوگ انہوں پگ کہندے نے، تے کسے دے پیراں چ جدو لوگ پگ رکھ کے کہندے نے میں تیرے پیراں چ پگ رکھی، مطلب میں عزت رکھ دیتی، پتہ لگیا پیشانی عزت دا مقام ہے۔ جدو عزت والی جگہ رب واسطے بندہ زمین تے رکھ دیندہ نا، اللہ فرماندا تو اپنی عظمت والی جگہ میرے واسطے زمین تے رکھی، ہن میں تینوں عظمت دیواں۔ پھر انسان نو رب عظمت دیندا، عظمت انہاں نو ملدی ہے جڑے دی بارگاہ چ جھک جاندے نے۔ اے یار دا میسج آوے نا تانوں کتنی افراتفری مچ جاندی ہے کہ بیلنس نہیں، 5 روپے ادھار لے کے نا جائز والیاں کولوں تے میسج کراں اپنے یار نو واپس میسج کراں، رپلائی کر دیواں کدھر یار ناراض نہ ہو جاوے، یار میسج کرے تے تینوں افراتفری بن جائے۔ تے رب 5 ویلے تینوں میسج نہیں کردا، کال کردا ہے، پوری کال، اللہ اکبر اللہ اکبر، حی علی الصلاۃ دی کال آندی ہے تینوں، تو کدی توجہ ہی نہیں کی تھی کہ میرا رب انہوں بلا رہے۔ اللہ فرماتا ہے نماز برائیاں تو روک دیئے، فحاشی تو روک دیئے۔ اگر تو سا چیک کر
نہ ہوئے کہ میں نمازی بن گیا تے میں برائیاں کنیاں چھوڑیاں جنیاں تو برائیاں چھوڑ دیتیاں نے سمجھ لے تیری اونی نماز قبول ہو گئی جتنیاں برائیاں تے تو چھٹ دیاں جان سمجھ میری انیاں نمازاں قبول ہو دیاں جا رہی ہیں صحابہ کے بعد انج نماز نہ پیار کر دے نبی پاک دے صحابی حضرت کرسافہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے نو کافرہ نے قیدی بنا لیا جنگی قیدی تے قلعے چ بند کر دیتا درمیان چ سینکڑوں میل دا سفر ہے جدو اذان ہونی نا تے حضرت کرسافہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے قلعے دی دیوار دے اتے چڑھ کے نا تے اسے شہر وال منہ کر لینا جدھر پتر قیدی سی تے بلند آواز نہ کہنا پترا نماز پڑھ لے ویلا ہو گیا کاش تسی سبحان اللہ بول دے سے جملے تے درمیان چ سینکڑوں میل دا فاصلہ ہے پتر تے باپ دے پر نماز ویلے پتر نو دیوار تے چڑھ کے کہندے نے پتر ہے کیا دیئے پر نماز دا ویلا نماز پڑھ لے ایتھے باپ تے پتر کٹھے ستے ہوندے نے تے باپ نہیں جگاندا پتر اٹھ کے نماز پڑھ لے نہیں اسی سویرے بیٹا چھپتا ہوئے نا تے تھپکی دے کے سلا دینے کوئی نہیں بچہ ہے خیر ہے ایک بار یا بھی سوچ لیا کرو دوزخ چ سڑدا کیویں ویکھو گے ادھر صحابی رسول نے آواز دینی تے ادھر پتر دے کنا چ باپ دی آواز اللہ نے پہنچا دینی تے پتر نے نماز دی نیت کر لینی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ جدو وڈیرے ہو گئے اکھاں دی بینائی چلی گئی آپ نبی نہ ہو گئے کہ بچے نو رکھ لے آؤ تے فرما دینے بیٹا جدو نماز دا ویلا ہوئے کریں میری انگلی پکڑ کے مسجد لے جایا کر ہر نماز با جماعت ادا کر دینے ایک دن مسجد نبی دے اندر اذان ہوئی آپ آوازاں دے رہے بچہ کدھر کھیلن چلا گیا نوجوان ادھر نماز دی جماعت دا ویلا آیا ابن عباس نے سجدے چ سر رکھے آؤ تے عرض کر دینے یا اللہ اے اکھاں دا نبی نہ پن کدھرے میں نو قیامت نو رسوا نہ کر دے وے عرض کیتی یا اللہ کی جواب دیواں گا اچانک اکھاں دا نور واپس آ گیا آپ نماز پڑھ کے گھر آئے تے نبی نہ ہو گئے اگلی اذان ہوئی پھر اکھاں دا نور واپس آ گیا نماز پڑھن جاندے نے بھی نہ ہو جاندے نے پڑھ کے اوندے نے نبی نہ ہو جاندے جدو بندہ نماز نہ پیار کرے کتا ہی ساڑھے بلو ہیں ادھر تے 5 ویلے آواز دیتی جاندی ہے آجا حی علی الفلاح آجا کامیابی والا جے تینو کامیابی دی لوڑ ہے تے پھر کامیابی والا آؤندا کیوں نہیں 5 ویلے تینو مسجد چو آواز آؤندی ہے حی علی الفلاح آجا کامیابی والا آئی کامیابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما حضرت عمر فاروق دے بیٹے اینا پیار نماز نال کہ آپ نے جیڑے اپنے غلام نو نماز پڑھ دیاں ویکھنا انہوں آزاد کر دینا بولیا جے سبحان اللہ تسی بھی دکانہ والے ہو اپنے جیڑے ملازمین رکھے نے انہوں نماز دا وقت دیا کرو کہ نماز آؤ میں بھی پڑھا تسی بھی نال پڑھو حضرت عبداللہ ابن عمر جدو نماز پڑھ دا غلام نو ویکھنا تو انہوں آزاد کر دینا غلامہ نو پتہ چل گیا جدو آپ نے سامنے ہونا نا تے غلامہ نے جان کے نماز دی نیت کر لینی آپ نے آزاد کر دینا ایک دن کسے آ کے عرض کیتی حضور تو انہوں دھوکہ دین دے جے جدو تسی سامنے ہوں دے ہو تے نماز دی نیت کر لیندے نے تاکہ آزادی مل جائے ہس کے فرمان لگے میں نے پتہ دھوکہ دین دے نے تے حضور کیوں کھان دے ہو فرمایا او دے نا تے دن دے نے میں بھی او دے نا تے کھائی جانا اینا نماز نہ پیارے انہا لوگ جانا مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ جدو وضو فرما دینے تے چہرہ سرخ ہو جاندے ایسی حیبت عرض کرنی حضور نے فکر مند کہ او ہو جاندے نماز دے ویلے فرما دینے وڈی بارگاہ چ چلے آؤ بڑی وڈی بارگاہ چ پیش ہو من لگو انہاں لوگاں دیا نمازاں دا حال کہ مولا علی نماز پڑھنے تے پنڈلی چ تیر لگ گیا جدو سلام پھیریا تے امام حسن نو فرمان لگے بیٹا میرے درد ہو رہا کیوں عرض کی تھی کچھ نہیں ابو جی تسی نماز پڑھو مولا علی دوبارہ نماز نیت کر لی تیر کھچ لیا نماز پڑھ کے پوچھے بیٹا کی ہویا سی عرض کی تھی بابا جی تو انہوں تیر لگ گیا سی فرمایا رب نہ گلاں پیا کردہ سا نہ لگن دا وجہ پتہ ہے نہ نکلن دا پتہ ہے
آ سی انہاں دیاں نمازاں دا حال تے ساڈیاں نمازاں اسی جے پڑھ بھی لئیے تے حال ہے کہ اسی نال نماز پڑھ جانے تے نال دکان دا حساب کر جانے نماز پڑھ دے رب دی ہونے تے گلاں اسی دنیا داری دی جیڑی گل کدرے یاد نہیں ہوندی سانو نماز سے یاد آ جاندی امام ابو حنیفہ کل بندہ آیا نا تو کہنے لگا سرکار میں کچھ چیز قیمتی رکھ کے بھول گیا تو کوئی وظیفہ دو سو یاد آ جائے فرمایا انج کر کے 1000 رکعت نماز نفل پڑھ وہ بندہ چلا گیا تھوڑی دیر بعد حسد آ رہا آپ نے فرمایا ہاں بھائی اخی یاد آ گئی ہے جی نفل کنے پڑھے نہیں کہندا جی دوجا ہی پیا پڑھدا سا جے فرمایا مینوں پہلے ہی پتا سی شیطان نے تینوں کدوں پڑھن دینے یعنی کہ اسی نماز پڑھ دے ہوئیے سانو جڑی چیز دا کدھر خیال نہ ہوئے اور نماز دے چاہ جاندہ ہے حضرت رابعہ بصری آٹا پیاں گند دیاں سن نماز دا ویلا ہو گیا آٹا گند کے رکھیا تے نماز دی نیت کر لی نماز پڑھ دیاں خیال آیا او ہو آٹا گند تے لیا پر ڈھکیا نہیں ننگا ہی چھوڑ دیتا ہے رات نو لیٹیاں تے جنگل دی سیر جنت دی سیر کر رہی ہیں تے آپ نے ویکھیا کہ جنت ایک محل تے محل دے اوپر لکھیا اے رابعہ بصری دا محل ہے آپ نے انج محل دے اوپر ویکھیا چوٹی تے او دا ایک کنگرا گر گیا ہے عرض کیتی یا اللہ میرے محل دا کنگرا کیوں گریا ہے فرمایا جدوں نماز چ آٹے دا خیال آندا سی نا اودوں گریا سی ہن اسے آٹے نال ہی بناواں گے یعنی کہ ساڈی نماز دا اے حال ہے سانو خیال آتے نے پر اسی سوچ دے نہیں کہ میں تے اپنے رب دی بارگاہ وچ کھڑا کدے اس ویلے تصور کرے نا کہ میں اس ویلے اپنے رب دی ذات دے سامنے کھڑا میرے نبی نے فرمایا نمازی جدو نماز پڑھدا ہے تو انج سمجھے جویں رب نال سرگوشی اے جویں کسے دے کان چ گلن سرگوشی رب نال پیا کردا ہے اس ویلے تو اپنے رب نال گلاں کردا انہاں جدو نماز پڑھدا ہوں خشوع نال پڑھو خضوع نال پڑھو یہ اے نہیں تے پھر تیرے اٹھن تو پہلے فرشتے تیری نماز تیری منہ تے مار کے چلے جاندے نے جے ٹھیک پڑھے تے پھر تے لکھ لیندے نے تے جے نہ ٹھیک پڑھے تے منہ مار دیندے تے جے ٹھیک نہ پڑھے تے آ حال تے جے پڑھے ہی نہ او دا کی حال ہوے گا نوجوانوں اللہ نے رضا فرمایا کہ جدو دوزخ جی چلے جاؤں گے تے جنتی دوزخیاں نو پوچھن گے دوزخ جی کیوں آئے ہو تے او کہن لگے اسی ایکو وجہ تو دوزخ جی آئے ہوں کیونکہ اسی نماز نہیں سا پڑھ دیں اسی نماز نہیں سا پڑھ دیں پتہ لگیا بے نمازی دوزخ جی جاوے گا نوجوانوں ایک بندے نو قیامت نو پیش کیتا جاوے گا اللہ فرمائے گا تو نماز کیوں نہیں پڑھی وہ آکھے گا یا اللہ میں بیمار بڑا سا اللہ فرمائے گا میرے ایوب نو بلاؤ حضرت ایوب آن گئے اللہ فرمائے گا دس تیری بیماری ایوب دی بیماری نالو زیادہ سی عرض کرے گا یا اللہ نہیں بندہ پاوے گا اللہ پوچھے گا نماز کیوں نہیں پڑھی وہ آکھے گا یا اللہ میرا کاروبار بڑا وسیع سی میں نو ٹائم نہیں ملے آؤ اللہ فرمائے گا بلاؤ میرے سلیمان نبی نو حضرت سلیمان آن گے اللہ فرمائے گا تیرا کاروبار سلیمان دی سلطنت نالو زیادہ سی آکھے گا یا اللہ نہیں اللہ فرمائے گا دوزخ وچ لے جاؤ بندہ آوے گا اللہ پوچھے گا نماز کیوں نہیں پڑھی آکھے گا یا اللہ میرا خامد بندہ عورت نو پوچھیا جاوے گا کہے گی میرا خامد بڑا ڈاڈا سی اللہ فرمائے گا بلاؤ آسیہ نو پوچھیا جاوے گا آسیہ دا شوہر فرعون سی کیا تیرا شوہر فرعون نالو زیادہ سخت سی آکھے گی یا اللہ نہیں اللہ فرمائے گا نو دوزخ وچ لے جاؤ نوجوانوں قیامت دن بے نمازی دا کوئی عذر قبول نہیں کیتا جاوے گا جب قیامت دن آوے گا اللہ فرمائے گا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم اپنے معبوداں دے نال چلے جاؤ آگ دی پوجا کرنے والے اپنے معبود نہ دوزخ وچ جاؤ درختاں دی پوجا کرنے والے اپنے معبوداں دے نال دوزخ وچ چلے جاؤ پتھراں دی پوجا کرنے والے اپنے معبود نہ دوزخ وچ چلے جاؤ جدو نمازی آن گے اللہ فرمائے گا جاؤ جنت دے اندر عرض کرن گے یا اللہ سارے اپنے معبوداں نال گئے نے اسا اپنے معبود نال جانا ہے اللہ اپنی تجلی وکھاوے گا اللہ فرمائے گا لو نمازیوں اگے بنا ویکھیا سجدے کر دے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو ویکھی جاؤ تے سجدے کری جاؤ
حضرت سری سختی رحمت اللہ علیہ آپ دے کول گوانڈن آئی پڑوسن تے عرض کر دی ہے میرے پتر نو پولیس پھڑ کے لے گئی ہے تہاڈی چلدی ہے ذرا سفارش کر دیو نا کہ میرے پتر نو آزادی مل جائے رات پئی ہوندی ہے تے کدھر رات نو میرے پتر نو مارن نہ حضرت سری سختی رحمت اللہ علیہ نے نا وضو فرماتے نماز پڑھن لگ پہ بڑی دیر نماز پڑھ دے رہے جدو سلام پھیریا تے بی بی کہنے لگی حضور شام پہ پہندی ہے جلدی کرو میرا کام کرو فرمایا تیرا ہی پیا کام کرنا انہیں الفاظ اجے بولے تے خادمہ مائی دی آگئی تے آکے کہنے لگی ماں جی گھر آ جاؤ پتر آ گیا ہے تو کدے پڑھ کے تے ویکھ اپنی ارزاں سجدے چ کر کے تے ویکھ تیرے سجدے چ سر اٹھن دی دیر نہیں ہوے گی تیرے کم بھی ہو جاون گے پر کر کے تے ویکھ گرامی قدر حضرات حضرت انس بن مالک صحابی رسول انہاں دا باغ سی تے مالی ایک دن آ کے کہنے لگا حضور پھل سڑ چلے درخت سڑ چلے نے بارش نہیں ہو رہی دعا کرو نماز دی نیت کر لی 2 رکعت نماز پڑھ کے تے مالی نو فرماتے نے آسمان وال ویکھ انہیں ویکھا انہیں آکھا جی کچھ نہیں 2 رکعت نماز پھر نفل پڑھے پھر فرماتے نے مالی آسمان وال انہیں آکھا جی کچھ نہیں پھر 2 پڑھے انہیں آکھا جی او پرندے دے پر جنہ ایک بدل دا ٹکڑا آ گیا پھر 2 رکعت نماز پڑھ کے جدو سلام پھیریا تے مالی کہنے لگا حضور سارا آسمان بدلہ نالی بھر گیا پھر 2 نفل پڑھے تے اتنی بارش مالی نو فرمان لگے گھوڑا لے کے ویکھ کے بارش کتھے کتھے ہو رہی اور تھوڑی دیر دے بعد آیا انہیں آکھا جتھے جتھے ساڈا باغ ہے نا اوتھے ہی ہو رہی ہے پڑھ کے ویکھ حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ رات نو نماز پہ پڑھ دیاں نماز پڑھ دے آدھی رات دا ویلا تے چور آ گیا چوری کرن انہیں گھر بچ آ کے ویکھیا تے سارے گھر دی تلاشی نہیں فقیر دا بوا تے لبے کی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے محفل چ لنگر ہوندا جمعے چ لنگر نہیں ہوندا تے بغیر لنگر تے بھی کدے سبحان اللہ بولیا کرو ایک کوئی لوٹا ملیا انہیں لوٹا ہاتھ پھڑیا تے ویکھ رہے تے بی بی رابعہ بصری سلام پھیریا سلام پھیر کے رشاد فرما دیا کچھ ملے آئی کہنے لگا کچھ نہیں ملے آئی کوئی لوٹا ملے آئی فرما دیا ٹھہر جا جے جوینا آپ نے فرمایا جیسے لوٹے دے نال وضو کر انہیں وضو کیتا فرما دیا کمرے سے چلا جاؤ تے جا کے 2 رکعت نماز نفل پڑھ تینوں کچھ نہ کچھ ضرور ملے گا انہیں اندر جا کے نماز نیت کر لئی تے بی بی رابعہ بصری نے سجدے چ سر رکھے آؤ تے عرض کر دیا نیلی چھت والے آ میرے کھلے آیا کچھ نہیں ملے آؤ انہوں میں تیرے کھل بھیجیا انہوں میں تیرے کل بھیجے آئی او جدو سجدے دی اندر گیا انہوں سجدے چینا لطف آیا اینا لطف آیا ساری رات انہیں کو سجدے چی گزار دیتی جدو صبح ہوئی حضرت رابعہ بصری کمرے جگئی انہوں سجدے چی اٹھا کے فرما دیا کچھ ملی آئی نالے روئی جان گئے نالے آسمان بلوے کے ٹور پہ آؤ کہ کہن لگا مل گیا ہے او تے اینا کہہ کے ٹر گیا رابعہ بصری سجدے چ رونے لگے پئیاں عرض کی تھی او ایک رات روئے ہیں ایک رات سجدے چ گزاری ہے انہوں مل گیا ہے مینوں کیوں نہیں ملدا کمرے چ نکر چ آواز آئی انہوں بھی تیرے صدقے ہی ملیا انہوں بھی تیرے ہی صدقے ملیا بسم اللہ جی انہوں بھی تیرے صدقے ملے او ملدہ ہے پر سجدے تے جب ملاقات دی تانگ رکھ دیو پھر سجدہ کریا کرو ملک پاکستان دا فخر تے ناز ثنا خانہ رسول پاکستان دے امیر حسان پاکستان جناب بھائی محمد قاسم حسان صاحب جڑا مالا تو تشریف لکے آئے نے انشاءاللہ سے جمعہ دی نماز تو بعد انہاں کل سلام سنا گے عظیم نعت خان پاکستان دے کیو ٹی وی دے اور سارے ماشاءاللہ پڑھن والے تے میرے بچپن دے دوست بھی نے تشریف لکے آئے نے اللہ تبارک و تعالی نہ دے اقبال بلند فرمائے نماز جمعہ تو بعد انشاءاللہ انہاں کل سلام پڑھیں گے سنا گے اللہ تبارک و تعالی ساڑی حاضری قبول فرمائے سانو 5 گانا نماز دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین